کچھ سواد نہ مصری اندر تے کھنڈاوی چک ڈٹھیا ورنہ ساریاں چیزاں نالو ایک گلمت نیتیاں مٹھی پر انہیں ساریاں چیزاں نالو ایک گلمت نیتیاں مٹھی اپنے یار دے بیلے وچوں تمبے چڑ چڑ کھائیے اور کسے دے باغے اندر اے میوے لین نہ جائی سبحان اللہ اے چنگے مندے ویلے یارو اے چنگے مندے ویلے یارو آندے جاندے رہندے کون پرایا کون ہے اکڑا اے ویلے سب دس جاندے اے چنگا مندہ وقت نہیں رہندا پھر نہ کر تو وڈیاں او راجے ہوندے نوکر ویکھے ٹٹیندیاں بادشاہیاں او راجے ہوندے نوکر ویکھے ٹٹیندیاں بادشاہیاں تے نہ کوئی گجر جھٹ نہ رائی نہ کوئی گجر جھٹ نہ رائی تے نہ کوئی راجے رانے او رہنا ہے بس نام خدا دا باقی سب ٹر جانے او نیوے نال تو نیواں ہو جا او نیوے نال تو نیواں ہو جا تے نیواں رکھ دروازہ خبر نہیں کس وقت محمد آ جائے آواز اور بڑا زبردست جملہ جیڑا آج کل بڑا 100% سچا ہے کڑا نہیں ہو ہاں شاہ صاحب بڑی مزہ آیا ہاں بیٹھو ہاں وہ پہلے آتے ہیں نا پہلے آتے ہیں چاچا تیا پھریا آئی بھی تو یہ بھی چاچی نہ چکھینا دے پیچھے چاچا بھی زیادہ کرتا تھی کہ بیلے ختم ہو زبردست جملہ کہنے یہ رشتے ناتے ہوں گے جھوٹے جنہ سٹا وجیاں سے پسند کر سکتے جڑے کورے نہیں کرنے لگے یہ رشتے ناتے ہوں گے جھوٹے تا جیت دا پیسے والا اپنے لئی ہر کوئی چنگا سوچے کہ دوجے لئی دل کالا اس تو بچو انہا گلا تو کیے لبڑا آواز کوئی نہیں کاری صاحب انہا گلا تو کیے لبڑا عید کسے دا کرنا اپنا آپ سنبھال محمد جو کرنا سو پر